میرا خیال ہے کہ استاد جڑا بہرحال شاگرداں تو تے افضل ہی ہوندہ ہے. ساڑھے علاقے تے افضل ہی ہوندہ ہے. ساڑھے علاقے جڑا شاگرداں تو استاد جڑا ہے وہ افضل ہے. تو آڑے علاقے ساڑھے علاقے جڑا پیر ہے وہ مریداں تو افضل ہے. یہی صورت تھے. شکریہ مہربانی. ساڑھے نزدیک اولاد تو باپ افضل ہو. الحمدللہ. یہ مطلب ہے کہ ایک ہی ساری کیٹیگری. افسوس دی گل ہے کہ اگر شاگرد زمین تے بیٹھے نے تو استاد کرسی تے بیٹھا ہے, انہوں ایک فضیلت ہے نا جی. استاد دا کرسی تے بیٹھنا شاگرداں دی توہین ہے. اچھا والد دا چارپائی تے بیٹھنا تے بیٹے دا تھلے بیٹھنا بیٹے دی توہین ہے. اچھا جی مرید دا تھلے بیٹھنا تے پیر دا منجی تے بیٹھنا مرید دی توہین ہے نہیں نا. تے جے علی رو محمد ایتھے کھلارے تے صحابہ دی بھی توہین کوئی.